بسم اللہ الرحمن الرحیم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر او سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر اگرو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندراں ماندا نہیں اوتھے جا کے پینی ہے بڑی مشکل اوتھے عملہ دی سخت پرچول ہووے تے اوتھے کم نہیں یارو سفارشاں دا سارا کام اوتھے تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا تے جو منہ بولے بول ہووے او دے کولوں فرشتیاں کی پوچھنا او خزانہ توحید دا جس دے کول ہووے اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں کھلے نے پھولتے کلیاں فضاواں مسکرا پیاں اے کون آیا جدے آیا اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں کھلے نے پھول تے کلیاں فضاواں مسکرا پیاں بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے جدوں پھڑیاں فک مہاراں مسکرا پیاں مختصر حمد و صلاۃ تو بعد حسین خانو والے دے غیور مسلمانوں باشعور نوجوانوں جناب محترم مولانا عبدالکریم صاحب و دیگر مسجد دی انتظامیہ حافظ طیب صاحب مینوں تے نام سب دے یاد نہیں اللہ سونے دا سونا گھر ویکھیا دل خوش ہو گیا ہے دعائے اللہ جنہ نے سونا تیرا گھر بنایا ہے اللہ انہاں نو جنتاں چ گھر نصیب فرما جڑے بنان والے زندہ نے اللہ انہاں دیاں زندگیاں چ برکت فرما اور جڑے فوت ہو گئے نے اللہ انہاں نو جنت اندر محل تے کوٹھیاں نصیب فرما میں بلا تمہید اپنی گفتگو نو بغیر وقت نو ضائع کیتیوں شروع کرنا چاہاں گا آپ نے فرمایا جڑا بندہ میری ایک حدیث سندا ہے نا فقط ایک حدیث کو دو نہیں کو پانچ نہیں کو 10 نہیں فقط ایک حدیث آپ فرماندے نے حدیث سندا ہے سنن تو بعد 3 کام کردا ہے کنے کام کردا ہے 3 کام
پہلے نمبر تے انہوں یاد کر لیندا ہے، دوسرے نمبر تے اس دے اتے عمل کر لیندا ہے، تیسرے نمبر تے کسے مسلمان بھائی نو حدیث سنا دیندا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے دے واسطے بہت بڑی دعا کیتی ہے۔ تسی کہو گے مولوی صاحب تھوڑا دماغ تے ٹھیک ہے بھی جناب دا وقت تے 1500 سال پہلے گزر گیا ہے تے آپ دی دعا آج بھی مل سکتی ہے؟ ہاں ہاں مل سکتی ہے۔ کس طریقے ملے گی؟ جس طریقے میں تو حدیث سنان لگا وہاں آپ فرماندے نے جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے اگے سناندہ ہے، اگے سنائے، میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے اس امتی واسطے دعا کرنا وہاں فرمایا نظر اللہ پاک میرے ایسے امتی دے چہرے نو ترو تازہ رکھے۔ سبحان اللہ۔ ہن حدیثاں سن کے انشاءاللہ یاد بھی کر دیاں نے۔ میں نو کہندے نے ملک پاکستان دے حالات خراب کیوں نے، اے دسو تو میں دسن لگا میں خراب کیوں نے۔ دھیان میرے ول کرو۔ بعض بندے ہوندے نے رحمتی، نمازاں پڑھن والے، قرآن پڑھن والے، حدیث نو پڑھن والے، مطالعہ کرن والے، تہجد پڑھن والے، گالیاں بکن تو بچن والے اور چگلیاں تو بچن والے، غیبتاں تو بچن والے، اے نے رحمتی۔ انشاءاللہ آپاں سارے رحمتی بیٹھے ہیں اللہ دے فضل نل۔ تے بعد ہوندے نے لعنتی، ملعون، جنہاں نو اللہ والوں بھی پھٹکار بجی ہوندی ہے تے نبی پاک والوں بھی لعنت پئی ہوندی ہے، اور لوگاں دی بھی فرشتیاں دی بھی ساریاں دی انہاں تے لعنت ملعون ٹھہرے ہوندے نے۔ دعا کرو اللہ انہاں لعنتاں تو بھی محفوظ فرمائے، اللہ انہاں ملعوناں تو بھی محفوظ فرمائے، آمین ثم آمین۔ میں پاکستان دے حالات خراب دسن لگا وا، 5 کو ملعون بندے انہاں دی وجہ تو حالات خراب ہوئے نے۔ وہ 5-6 ملعون کیڑے نے؟ ہن توجہ میرے ول کرنی ہے، غور کرنا، تسی دھیان کرنا، ہن گنتے جانا ہے۔ لعنتی بندیاں دا بھی میں نشاندہی کراں گا تے رحمتیاں دا بھی ذکر کیتا جائے گا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آوے نا تے درود اچھی پڑھنا میں جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب پیغمبر دی زبان پاک وچوں اللہ نے اعلان فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللہ جاندہ ہے بندہ قرآن سنے نا تے سینے ٹھنڈ پہ جاندی ہے، کیوں جی پیندی ہے کہ نہیں؟ بندہ نبی دا فرمان سنے سینے ٹھنڈ پہ جاندی ہے، تے جیس بندے نو قرآن سن کے میرے پیغمبر دا فرمان سن کے ایتھے سینے ٹھنڈ نہ پوے انہوں اپنے امام دا فکر کر لینا چاہیے۔ فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ، جو میں تے میرے نبی نے، اللہ فرما رہے ہیں، رب کہہ رہے ہیں، فرمایا جو میں تے میرے پیغمبر نے جناب تو انہوں چیزاں دیتیاں نے انہوں نے فَخُذُوهُ پکڑ لیجئے۔ اللہ نے تے نبی پاک نے نمازاں دیتیاں نے پکڑ لیجئے، قرآن دیتا پکڑ لیجئے، نمازاں 5 تے شراق تے تہجد دیتی ہے پکڑ لیجئے۔ تے فرمایا وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ، تے جمنا کما تو میں تے میرے نبی نے منع کیتا ہے منع ہو جاؤ، میرے نبی نے شراباں پین تو منع کیتا ہے منع ہو جاؤ، اللہ رسول نے دنیا اندر بدکاری کرم تو منع کیتا ہے منع ہو جاؤ، میرے رب نے تے میرے نبی نے دنیا اندر غیر اللہ دے نام دے سجدیاں تو منع کیتا ہے منع ہو جاؤ۔ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا ظہر الفساد فی البر والبحر بما
कासाबत ऐदिन्नास लियुज़ीक़हुम बाज़ल्लज़ी आमिलू लअल्लहुम यरजिऊन। फरमाया लोगो तरी ते फसाद फैल गया, खुशकी ते फसाद फैल गया। ये दुनिया दे अंदर, दुनिया कायनात दे अंदर, ओए सोनियो दुनिया दे अंदर अज़ाबात दा सामना क्यों है? अल्लाह फरमाते ने बिमा का सबत नास, दुनिया दे अंदर डाके ते नाके ते धमाके क्यों ने? फरमाया बिमा का सबत नास, मुसलमान मुसलमान नु खान नु पैंदे पैने। फरमाया बिमा का सबत नास, अल्लाह पूछना चाहते हैं पाकिस्तान मुल्क दे हालात खराब क्यों ने? अल्लाह फरमाते ने बिमा का सबत नास, अल्लाह फरमाते ने तुहाडे हत्थां दी गंदी कमाई दा नतीजा है। जे चाहते हो पाकिस्तान दे हालात ठीक हो जान, अज तो बाद जानी नु कहो जना तो बाज आ जाए। जे चाहते हो पाकिस्तान दे हालात ठीक हो जान, शराबी नु कहो शराब पीण तो बाज आ जाए। जे चाहते हो दुनिया दे अंदर अमन ते शांति ते सुकून हो जाए, एक शराबी नु कहो शराब पीण तो बाज आ जाए। एक जनाब चुगलखोर नु कहो चुगलखोरियां तो बाज आ जाए। अल्लाह फरमाते ने ओ इंसानो तुसी एक 5-6 फुटा जिस्म नहीं बदल सकते ते मैं तुहाडे हालात किंज बदल दवा। अल्लाह फरमाते ने अगर हालात बदलना चाहते जे इन्हां सारे गुनाहां तो ओ इंसानो तौबा तुसी कर दवो ते रहमतां भी बरसावांगा ते तुहाडे हालात भी चंगे कर दवांगा। हालात चंगे होणगे जदों असी अपना आप बदलांगे। और कुरान कहता तो जो मेरे वाल अल्लाह फरमाते ने जिस कौम नू अपना आप बदलन दा फिक्र ना होवे ते मैं भी ओदे कदी हालात नहीं बदलदा, ओदे कदी मामलात बदलदा। कारी साहब उथे करो, अल्लाह तुहानू जज़ा दे। सादा आवाज करो, सादा। फरमाया बिमा का सबत नास, ये सारा कुछ हुंदा पिया ते तुहाडे गंदे अमलों की वजह तो हुंदा पिया है। ये सारा कुछ हुंदा पिया है ज़नाकारी दी वजह तो हुंदा पिया है। आओ आओ मैं जनाब इब्ने माजा दी हदीस पढ़ा ते उहदे नाल अगे भी गल्लां शामिल करा। मेरे पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओ लोगो एक वक्त आएगा मेरी उम्मत दे अंदर जना आम हो जाएगा, बदकारियां आम हो जाणगियां। ओ पाकिस्तान दे जवानों मैं पूछना चाहना वा कि आप तुसी इस बीमारी तो बचे जे कि नहीं? जे बचे जे ते सजदे पै के अल्लाह दा शुक्रिया अदा करो। जे नहीं बचे रोवो अपने नसीबां ते तौबा कर लवो, क्योंकि मेरे नबी फरमाते ने कयामत दे करीब जदों मेरी उम्मत दे लोग बदकारियां करन लग जाणगे, बेखयाइयां करनगे ते अल्लाह उन्हां नूं 3 सजावां देवेगा। वेखिया जो किधरे सजावां मेरे तुहाडे अंदर ते कोई नहीं। पहली सजा जानी ते बदकार बंदे नूं जे कुरान पढ़ो ते अल्लाह दा कुरान कहंदा ही जेड़ा शादी गैर शादी शुदा बदकारी करदा उन्हूं 100 कोड़े मारो। किन्ने कोड़े? नालों 1 साल वास्ते उन्हें जिला वतन कर दवो। जेड़ा शादीशुदा बदकारी करे अल्लाह दे कुरान ने कहा ते मेरे पैगंबर दे फरमान ने कहा। मेरे पैगंबर ने फरमाया ओए लोगो जेड़ा शादीशुदा बदकारी करे ते बदअमली करे उन्हां जालमां नूं जमीन अंदर गड्ढ के ते उन्हां नूं रजम कर दिओ, पत्थर मार मार के उन्होंने जनाब दुनिया तो अगले जहान पहुँचा दो। दुनिया ते रहन दा हक ही कोई नहीं। पहली सजा सुनो, मेरे पैगंबर फरमाते ने जेड़ा बीबी ते बंदा जनाकारी करदा है बदकारी करदा है अल्लाह उन्हां दे चेहरे दा नूर ही चुक लैंदा है। अल्लाह चेहरे दी रूहानियत चुक लैंदा गंदियां बंदियां दी। अल्लाह चेहरे दी मासूमियत चुकदा जे जानी बंदियां दी।
اللہ چہرے دی روحانیت اٹھا لیندا جے بدکار بی بی بندیاں دی۔ اور سونےو دوسرے نمبر تے میرے نبی فرماندے نے زانی بندے نو دوسری سزا کیڑی دتی جاندی ہے؟ میرے پیغمبر فرماندے نے بدکار بندیاں بیبیاں نو اللہ ایسیاں بیماریاں جسم نو لا دیندے نے، رب ایسیاں بیماریاں لا دیندے جڑیاں بیماریاں دے وڈے وڈیریاں بھی ویکھیاں نہیں ہوندیاں۔ شوگر پہلا تے نہیں سی ہن کتھوں آ گئی ہے، دما پہلا تے نہیں سی ہن کتھوں آ گیا ہے۔ ہسپتالاں اندر بڑے بڑے بورڈ لا دیتے گئے نے، اے وی بیماری لا علاج، اے وی بیماری لا علاج، اے وی بیماری لا علاج۔ ساڈے ڈاکٹر تے میڈیکل شعبہ انج سر پھڑ کے پہ گئے نے تے کہندے نے جناب پتہ ہی نہیں لگدا پیا بیماریاں آندیاں کدھروں پیاں نے۔ اے بیماری دا کوئی علاج نہیں پاکستان دے میڈیکل دے اندر۔ ہاں ہاں اگر علاج کرنا چاہندے جے علاج تے کوئی نہیں ساڈے کول، انہاں بیماریاں دا ساڈے کول علاج تے دوائی تے کوئی نہیں، کوئی ٹیکے نہیں، کوئی گولیاں نہیں، بس پرہیز کیتا جائے۔ انہیں سمجھیا پرہیز اے وے کہ جناب اللہ دیاں نعمتاں چھڑ دو تے اس جناب بیماریاں تو چھڑکارا مل جائے گا۔ اللہ دیاں نعمتاں چھڑ دو، کھانا چھڑ دو، پینا چھڑ دو، فروٹ چھڑ دو۔ اوے ظالمہ تیرا اینا دل سخت ہو گیا ہی رب دیاں نافرمانیاں کر کر کے۔ اوے کیڑی کھان پین والی نعمت جے میرے سونےو جنوں کھان نال بندے نو بیماری لگ دی ہے۔ سونےو اللہ فرماندے نے کار کر تیریاں کار کر میریاں نافرمانیاں۔ ہاں ہاں تو شوگر دی مل تے بنائے گا تو چینی نہیں کھا سکے گا، وکھا تے صحیح کھا کے میں تیرا رب تینوں منع کر دیاں گا۔ فرمایا بیمار کا سبت ایدی الناس۔ اوے بابیو بزرگو میرے جوانو ساڈے ہتھاں دی گندی کمائی دا نتیجہ جے کہ اج کرونا ساڈے تے وبال آیا ہے۔ یہ ساڈے ہاتھاں دی گندی کمائی ساڈے گناہاں دا نتیجہ ہے۔ 70 سال ہو گئے پاکستان نو تقریباً بنیا ہے جدا وبال آیا کدی جڑا آیا ہے۔ اللہ جاندہ ہے ساڈے گناہاں دا نتیجہ ہے کہ مکہ مکرمہ بھی ساڈے تے بند ہو گیا ہے، مسجد نبی دے بوے بھی بند ہو گئے۔ اللہ دعا کرنے آئی اللہ کلیجے نو روگ پین لگ جاندائی جدو خانہ کعبہ دا ویڑا خالی ویکھنے ماں۔ اللہ کلیجے نو روگ پین لگ جاندائی جدو مسجد نبی دا ویڑا خالی ویکھنے آ۔ اللہ تینو اپنے پاک ناواں دا واسطائی اللہ سانو معاف کر کے تے مسجد نبی دیاں رونقاں دوبارہ بحال فرما۔ اللہ خانہ کعبہ دیاں رونقاں دوبارہ بحال فرما۔ آؤ میں 10 حالات کی میں پاکستان دے خراب ہوئے نے، آؤ میں پہلا ملون بندہ بیان کر لگا وہاں۔ ایک واری درود اچھی پڑھو نا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث صحیح مسلم دے اندر آن دی ہے۔ آؤ میں پہلا لامتی بندہ بیان کراں جی دے وجہ تو پاکستان پیچھے جا رہا ہے۔ ان عائشہ رضی اللہ تعالی عنہ قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم قالت رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیاءہم مساجدا۔ اما فرماندیاں نے میں اللہ دے نبی دی زبان وچ سنیا ہے، میرے نبی نے فرمایا لعن اللہ الیہود والنصارى، اللہ لعنت کرے یہودیاں تے، اللہ لعنت کرے نصرانیاں تے۔ کیوں لعنت کرے؟ اتخذوا قبور انبیاءہم مساجدا۔ اے ظالم اما عائشہ فرماندیاں نے نبی پاک نے فرمایا کیوں لعنت کرے اینا ظالمہ یہودیاں تے نصرانیاں تے عیسائیاں تے؟ فرمایا اے اللہ دی زمین دے او گندے لوگ نے جنہاں نے نبیاں دیاں قبراں نو سجدے کیتے سن۔ اے او لوگ نے جنہاں نے نبیاں دیاں قبراں نو سجدے کیتے۔ یہودیاں دی پیروی کون کردا پے پاکستان وچ؟ دسو کیڑی جماعت ہے؟
یہودیاں دی نقل لا کے تے کیڑے لوگ نے جڑے پاکستان دے اندر قبراں پوجدے پے نے؟ کیڑے لوگ نے بولو ذرا؟ وابی بریلوی سنی دا جھگڑا نہیں۔ حضرت یزدانی مرحوم نے جناب اج تو 35-40 سال پہلا ایک چینی والی مسجد دے اندر خطبہ دیتا سی۔ حضرت علامہ شہید دی مسجد دے اندر یزدانی صاحب نے ادو اپنے جمعے دے خطبے اندر عرض کیا سی کہ لوگو پاکستان اندر 25,000 مزار نے جنہ دی پوجا ہوندی پئی ہے، جڑے محکمہ اوقاف دے زیر استمام نے، تے او 25,000 سن جڑے محکمہ اوقاف دے گورنمنٹ دے اندر سن۔ ادوں 30-40 سال پہلا جناب 25,000 مزار سن، تے اج لکھاں دی تعداد اندر نے، لکھاں دی تعداد اندر۔ میں پوچھنا چاہنا وا اوے سونیو، ایک میں گل تانوں پوچھنا چاہنا، کیڑی قوم ہے جڑی پاکستان اندر قبراں نو پوج دی پئی ہے؟ بما کسبت ایدی الناس، ساڈے ہاتھاں دی گندی کمائی دا نتیجہ ہے کہ پاکستان دے حالات خراب ہوئے۔ کیڑی قوم ہے جڑی قبراں نو پوج دی ہے؟ دسو میں تواڈے کول پوچھنا چاہنا وا۔ گجرات اندر بابے دولے دی قبر نو پوجیا تے کنا پوجیا؟ پاکستان دے مسلماناں نے پوجیا۔ لاہور اندر ایک موریے تے بابے کجے دی قبر نو پوجیا تے کنا پوجیا؟ پاکستان دے مسلماناں نے پوجیا۔ لاہور اندر بابے علی حجویری دی قبر نو سجدہ کیتا تے کنا کیتا؟ پاکستان دے مسلماناں نے کیتا۔ لاہور لاری اڈے ایک حیدر سائیں بیٹھا جو دی قبر نو پوجیا تے کنا پوجیا؟ پاکستان دے مسلماناں نے پوجیا۔ لاہور اندر بی بی پاک دامن دی قبر نو سجدہ کیتا، کنا کیتا؟ پاکستان دے مشرکاں نے کیتا۔ اوے پاک پتن اندر بابے فریب دی قبر نو پوجیا تے کنا پوجیا؟ پاکستان دے مسلماناں نے پوجیا ہے۔ کراچی اندر لال شباز دی قبر نو پوجیا تے کنا پوجیا؟ پاکستان دے مسلماناں نے پوجیا۔ او سونےو پنڈی اندر امام بری دی قبر نو پوجیا تے کنا پوجیا؟ پاکستان دے مسلماناں نے پوجیا۔ او پنڈی اندر گوڈڑے دی قبر نو پوجیا تے کنا پوجیا؟ پاکستان دے مسلماناں نے پوجیا۔ ساڈے شہبرے اندر بہار شاہ سرکار نو پوجیا تے کنا پوجیا؟ اوے سونےو میرے پیغمبر فرماندے نے اللہ لعنت کرے انہاں لوگاں تے جڑے بندے قبراں نو سجدے کردے نے۔ جاؤ پورے ملک اندر اسی گناہگار بڑے ہوواں گے، اہل حدیث نہ تانوں قبراں تے سجدہ کردہ نظر آئے گا تے نہ بولو بابیاں دے گٹے چمدہ نظر آئے گا۔ اور بولو ذرا یقین جانو سی جدوں بھی سجدہ کیتا ہے اپنے رب نو کیتا ہے۔ بولو کنوں کیتا ہے؟ جیڑی آج دے 2-2 2.5 3-3 من دے مولویاں نو گل توحید والی سمجھ نہیں آئی، او حدود نو آ گئی ہے۔ سبحان اللہ کہہ دیو سبحان اللہ۔ حدود جان دیو کون ہے؟ چھوٹی جی سری والا پرندہ تے نبی سلیمان دا دور پہ چلدا ہے۔ سبحان اللہ۔ نبی سلیمان کون؟ رب دا نبی ہے۔ پرندیاں دا حکمران سلیمان پیغمبر ہے۔ درندیاں تے حکمرانی اللہ نے سلیمان پیغمبر نو دتی ہے۔ ایک دن حاضری لاندے نے تے خود نظر نہیں آ رہا تے جناب سلیمان رب دے نبی غصے اندر آ جاندے نے، فرماندے نے نو آ لین دیو میں نو ذبح کر دواں گا، میری اجازت تو بغیر ہی نکل گیا ہے۔ حدود تھوڑا جیا وقت نہیں گزریا کہ حدود اڑدا سلیمان پیغمبر دے تخت دے کول آ گیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے جناب سلیمان پیغمبر حدود نو بڑے غصے نال دیکھ دے نے تے کہندے نے اوے خدا کدھر چلا گیا سے؟ میری اجازت تو بغیر ہی نکل گیا سے۔ اگر کوئی معقول بہانہ پیش کریں گا کہ ٹھیک ہے، اگر تو کوئی عذر پیش مقبول نہ کر سکیا تے میں تینوں ذبح کر دیاں گا۔ تے رب دے نبی سلیمان نو غصے اندر بیک کے تے حدود کہندا اے رب دے نبی جی پہلے نمبر تے غصہ نہ کرو، غصہ تے اسی بھی غصہ کرنا، اسی بولو غصہ کرنا۔ یہ ساڑھے غصیاں دا نتیجہ عدالتاں پریاں نے ہیں جی ہے نا، یہ ساڑھے غصیاں دا نتیجہ کہ تھانے پرے نے عدالتاں سکے پرانو 5 پراواں نو مار دی تاری پور دے اندرہ تسی خبر تے اخبار تے خبر کل پرسوں پڑھی ہوئے گی
تے ماریا کیوں؟ 2 5 6 ਭਰਾ 8 ਭਰਾ ਆਪਸ ਅੰਦਰ ਲੜ ਪੈ, ਬਿੱਲ ਤੂੰ ਲੜ ਪੈ, ਤੂੰ ਬਿੱਲ ਦੇ, ਤੂੰ ਦੇ। ਉਹਨੇ ਇੱਕ ਨੂੰ ਮਾਰਿਆ, ਦੂਜੇ ਨੂੰ ਮਾਰਿਆ, ਆਪਸ ਅੰਦਰ 8 ਭਰਾ ਹੀ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਮਾਰ ਕੇ ਮਰ ਗਏ। ਦੱਸੋ ਆ ਤੇ ਹਾਲ ਹੈ। ਭਰਾ ਨੂੰ ਫੈਰ ਮਾਰਦਾ ਪਿਆ ਵੇ। ਸੋਹਣਿਓ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਹਾਲਾਤ ਉਦੋਂ ਠੀਕ ਹੋਣਗੇ ਜਦੋਂ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਨੂੰ ਮੰਨਾਂਗੇ। میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے، ادھر توجہ میرے ول خود کہندا رب دے نبی جی غصہ نہ کرو ایک میں بڑی وڈی خبر لے کے آیا ہاں جدا تانوں ہی پتہ کوئی نہیں۔ ایک ایسی خبر لے کے آیا جدا رب دے نبی تینوں بھی پتہ تے پتہ لگا غیب کون جاندا ہے؟ بولے آج غیب کون جاندا ہے؟ لا یعلم الغیب الا اللہ۔ اچھا مینوں نہیں پتا جی، تانوں ہی نہیں پتا؟ اچھا دس پھر کیڑی خبر لے کے آئے ہیں؟ تسی واقعہ کے بھی بڑا مشہور ہے، سنیا ہوئے گا۔ اگر جناب ایک بی بی بلقیس ہے، او دے علاقے وچ گزریا وا تے اللہ تو ہٹ کے غیر اللہ نو سجدے کر دی پئی ہے۔ جدوں اتنی گل رب دے نبی سلیمان نے سنی ہے تے رب دے نبی تھوڑے نہ سیدھے پدرے ہو کے بیٹھ گئے، اچھا غیر اللہ نو سجدہ کر دی ہے، اللہ نو نہیں کر دی؟ جی اللہ نو نہیں کر دی۔ تے رب دے پیغمبر ہن پرندے نو سوال کردے نے، پرندے نو سوال پہ کردے نے، اوے قبراں تے جھکن والے تواڈے نالوں تے پرندہ ہی چنگا جدے اندر غیرت ایمانی تے موجود ہے۔ اوے قبراں تے جھکن لگیا مولویا تینوں شرم نہیں آندی؟ قبراں تے جھکن لگیا اوے تینوں حیا نہیں آندی؟ تو رب دا حق ونڈ کے تے بابے نو دے دتا ہے۔ خود کہندا جی تسی پوچھ دے ہو سجدہ پھر خود سلیمان پیغمبر فرماندے نے اصل اندر 10 پھر سجدہ کنوں کرنا چاہیے ہے؟ تو جو کہنا ہے کہ وہ جناب غیر اللہ نو سجدے کروان دیئے تے کر دیئے تے حدود بولے آپ تے اللہ جاندہ مشرکان دا سینہ ساڑ کے بولے آئے۔ حدود بولے ہے اللہ جاندہ اللہ تعالیٰ نو حدود دیاں چنجاویں کیوں اپنی توحید والے جملے نکلنے انہیں پسند آئے نے۔ اللہ نے کئی ہزار سال تو بعد اللہ نے حدود دیاں چنجاں والے جملے قرآن بنا کے تے میرے محمد دے سینے تے نازل کر دیتے نے صلی اللہ علیہ وسلم۔ حدود بولے کہندہ اللہ یسجدو للہ، سبحان اللہ۔ میرے کول کائنات دیاں دولتاں ہون تے میں قرآن دیا تے قربان کر دواں۔ اللہ یسجدو للہ، پڑھو ہاں پڑھو اللہ یسجدو للہ، پڑھو اللہ یسجدو للہ۔ اللہ رب دیا نبی سلیمان سونیا سجدہ تے رب نہیں کرنا چاہیے ہے۔ میرا دل کردہ ہے بابے علی حجویری دی قبر تے لکھ دیتا جائے، اس آیت نو لکھوا دیتا جائے اللہ یسجدو للہ۔ میرا دل کردہ ہے امام بری دی قبر تے آیت لکھ دیتی جائے، اوہ پاکستان تے مشرکو اللہ یسجدو للہ۔ میرا دل کرتا ہے پاک پٹن والے بزرگ دی قبر تے لکھ دیتا جائے اللہ یسجدو للہ۔ اوے پاکستانیوں سجدہ تے رب نو کرنا ہے، ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ میں پورے ملک اندر اللہ دی توحیدہ جملہ پڑھے آیا تے میرے خیال تسی میرے پرا تھکے بیٹھے ہو نا ماشاءاللہ، روٹی کھادی کھانا کھادا ماشاءاللہ، تے میرا دل کردہ ہے تسی میرے نال سارے پڑھو نا، ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ داتا کون ہے؟ سارے بولو میرے سونے، حاجت روا کون ہے؟ مشکل کشا کون ہے؟ تو جنہاں دا داتا عرشاں والا رب وے انہاں نو اللہ دی قسم میرے نال اچھی پڑھو، ہمارا دا۔ ایتھے تے لوگ کنجراں دے مجرے پڑھ لگیا نہیں شرماندے، کیوں جی مولانا؟ کنجراں دے مجرے پڑھن لگیا نہیں شرماندے، ڈم تے ٹھول تے نچن ٹپن لگیا نہیں شرماندے، اسی رب دی توحید دا ترانہ پڑھ لگیا کیوں شرمائے؟ اچھی پڑھو، ہمارا داتا خدا اور کیا۔ جوڑا میرے نال پڑھے اللہ انہوں مکہ مدینہ وخا دے۔
پھر پڑھیے ہمارا دا مولانا عبدل کریم صاحب تسی بھی پڑھو ماشاءاللہ ہمارا داتا میرا خیال ہے اے اردو سپیکنگ نے ہیں اے اس پاسے نہیں ہوندے ہیں جی پنجابی سپیکنگ پھر پڑھو ماشاءاللہ ہمارا داتا خدا اور کیا چاہیے او میرے جوانوں سارے پڑھو اچھا جڑا نہ پڑھے انشاءاللہ او دی سم بند ہو جائے اے نہیں بند ہوندی یہ مٹھی بد دعا نہیں لگے گی تو انو قیامت تک چلے گی ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا سانو کنجرہ دے دوڑے نہیں آتے جڑے پڑھ کے قوم نو سنائیے سانو مجرے تے ڈرامے تے گانے نہیں آتے جڑے گا کے قوم نو گمراہ کریے اوے سونےوں سانو رب دا قرآن آندا ہے یا محمد دا فرمان آندا ہے صلی اللہ علیہ وسلم ہمارا داتا خدا اور کیا چاہیے ایک منٹ تسی چپ کرو اپنا بھائی الطاف ورگے بولن پڑھ تمہیں الطاف داڑھی رکھن دی اللہ تن توفیق دے سارے پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا اوے چھوٹے ہو پرائمری سے آلے ہو سونے ہو میرے پترو تھوڑا جا ہوڑی بولو اپنے چاچیاں تایاں نو ہی بولن دیو ہمارا داتا خدا اور کیا چاہیے میرا دل کردہ ساڈا دنیا تو آخری سانس نکلے تے رب دی توحید دا ترانہ پڑھ دیاں نکل جائے قیامت نو اللہ فرمان تو کونے تے سی کہیے ہمارا داتا خدا اور کیا ہمارا داتا خدا اور کیا چاہیے آگے سنو رہنما مصطفیٰ اور کیا چاہیے او کون رہنما جنہ دی فجر اللہ جنہ دی زور اللہ جنہ دی اثر اللہ جنہ دی مغرب اللہ جنہ دی عشاء اللہ او جنہ دا نوری مکھڑا ویکھن نو جنت دیاں حوراں بھی ترس دیاں رہندیاں نے او رہنما جنہ دے بارے اللہ فرماندے نے فرمایا وَمَا سبحان اللہ ارسلناک الا رحمت للعالمین جن کے کہنے سے باب بہشت کھولے باب دروازے نو کہندے نے جنت بہشت جنت نو کہندے نے بولو باب کی نو کہندے نے تے اسی اس جنت وچ نہیں جانا جدا دروازہ شرابی کھلائے زانی کھلائے اسی پاک پٹن بہشتی موری چو جانا اسی کیڑی جنت جانا ہے جدا دروازہ کوئی جناب شرابی شراب پی کے تو کے کھلائے اللہ دی قسم اسی نقلی جنت دے پاک پڑھن دی نقلی اللہ دی قسم نقلی جنت جے تے اونا جنہ بنائیے جنہ نے باب اور جنت لکھیا انہیں میرے رب دی توہین کیتی ہے کہ انہیں اصلی جنت دے مقابلے اندر نقلی بنائی ہے وابی بریلوی سنی دا جھگڑا نہیں جے میرے سنی پراو دیوبندی ہوئے نا تواڈے ایمان دا جنازہ کڑ چھڑیا نا مولویاں نے دعا کرو اللہ تعالیٰ سان صحیح کر دے آمین کہہ دیو ایتھے وابی سنی بریلوی دا ذہن لے کے نہیں آنا جا وابیاں دی مسیحاں سنیاں دی نہ مسجد نہ وابیاں دی نہ سنیاں دی نہ دیوبندیاں دی مسجد کدا گھر بولو
گھر رب دا اے تے حق سب دا نہ لڑیا کرو میرے سونے ہو. ہاں راہن اسی تے اس جنت دا دروازہ کھلانا ہے جدا دروازہ آمینہ دے لال نے کھلانا ہے. جتوں لنگ دیا جانا ہے تے فرشتیاں نے کہنا ہے سلام علیکم. سبحان اللہ. جن کے کہنے سے باب بہشت کھلے ہم کو ان کے سوا اور کیا چاہیے. آؤ پھر میں گل کسی لائن تے پہنچاواں. روایت آندی ہے طبرانی مسند احمد دے اندر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے او لوگو بلا شبہ اللہ نے قیامت دا دن گندیاں بندیاں تے قائم کرنا جے میرے سونے ہو. اللہ نے قیامت نمازی بندیاں تے قائم نہیں جے کرنی. اللہ نے قیامت دا دن چنگیاں تہجد گزاراں تے قائم نہیں جے کرنا بلکہ میرے نبی نے فرمایا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے کہ اللہ تعالیٰ نے اپنے نافرمان تے گندیاں تے جہنمی لوگاں تے جنہ تے اللہ نے جہنم نو فرض کر دیتا ہے. اللہ نے انہاں تے جہنم دا دن قائم کرنا ہے. تے میرے نبی فرماندے نے انہاں وچوں ایک گروہ قبراں نو پوجن والا بھی ہوئے گا. جنہ تے قیامت دا دن ہونا قائم ہونا انہاں چوں قبراں دے پجاری بھی ہون گے. اللہ تیرا شکر ہے اسی قبراں دے بولو پجاری اسی حجراں شجراں کو ڈر دے اسی ٹالیاں کو ڈر دے اسی جدوں بھی ڈرنے اپنے رب کو ڈرنے وما آتاکم الرسول ایت پڑھو نا وما آتاکم الرسول فخذوہ. حالات خراب کیوں نے پتہ لگ گیا جے حالات دا پتہ لگ گیا پاکستان دے کیوں خراب نے. پاکستان دی مٹی پلیت کر دیتی ہے غیر اللہ دے نام تے شرک کر کر کے سجدے کر کر کے. اوے سونےو رب کہندا ہے جیڑا میرے تے میرے نبی دی گل مننے گا میں انہوں اپنا پیار بھی دواں گا تے گناہ بھی معاف کر دواں گا. آؤ اگے سنو دوسرا ملعون بندہ بیان کراں. ان علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ ادھر میرے دیکھو میرے رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعن اللہ من ذبح لغیر اللہ. حضرت علی بیان فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ سیدنا علی فرماندے نے میں اللہ دے نبی کو سنیا نبی پاک نے فرمایا اللہ لعنت کرے انہاں لوگاں تے کنہ تے من ذبح لغیر اللہ جڑے غیر اللہ دے نا دے جانور ذبح کر دینے. نکھیڑا ہوں پیا جے تسی کہو کہ مولوی وابی ہے تے تاں جدیاں حدیثاں پڑھدا ہے وابی بریلوی دا رولا نہیں سونے میں ایمان دی گل کر رہا. قوم تباہی تے جا رہی ہے حالات خراب ہی رحمتاں آندیاں ہی اس وجہ تو نہیں پیاں جس ملک اندر اللہ تو علاوہ جانور تے کٹے تے وچھے بھیڈاں تے بکریاں اللہ تعالیٰ دی ذات تو علاوہ کسے ہور نو نام دے کے اتھے ذبح کیتے جان اس زمین تے دسو پھر اللہ دا اتھے پیار آئے گا. اور نہیں جیتے نوری مسجد جا کے ویکھ لو نا نوری مسجد سٹیشن تے لاہور دے سامنے جدوں بھی مہینہ ہوندا ہے تی جناب تیجی عید والا کٹے تے وچھے اتھے آ جاندے نے تے غیر اللہ دے نا دے ذبح ہوندے نے. غیر اللہ تسی نبی دے نا دا ذبح کرو وہ بھی اللہ تو علاوہ ہے. تسی ولی دے نا تے قبر تے حجر دا نا وہ لوگ کو میرے پیغمبر فرما دے نے غیر اللہ دے نا دے ذبح کرنے والے ملعون بندے نے. او اگے اے تے حدیث ہے تے قرآن سن لو فرمایا انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر. اللہ فرماندے نے اوے لوگو اللہ نے تواڈے تے حرام کر دیتا علیکم المیتۃ اللہ نے تواڈے اتے خون تے مردار حرام کر دیتا ہے تے اللہ نے تواڈے تے سور دا گوشت بھی. اگے کی فرمایا اگے سنو قرآن پاک نے اللہ دے قرآن نے نکھیڑے کیتے فرمایا وما اہل بہ لغیر اللہ. ہر او چیز تواڈے تے اوے مسلمانوں محمد دا کلمہ پڑھن والے حرام ہے جڑی غیر اللہ تو علاوہ دیتی جاندی ہے. رب تو علاوہ جڑی چیز دیتی جائے چوڑ بھی حرام نے. بولو چوڑ بھی
پھرنیاں بھی حلوے بھی حرام نے، بولو حلوے بھی۔ حلوہ دینا تے اللہ دے نام دا دینا ہے، کھیر دینی ہے تے بولو اللہ دے نام دی، قورمہ دینا ہے رب دے نام دا، بابے دے نام دا نہیں دینا، کیونکہ رب دا قرآن آندا ہے او کدرے تواڈا اے نیکیاں سمجھ کے عمل کیتے تانوں جہنم نو نہ لے کے چلے جان، او کدرے جہاں قیامت نو اپنیاں نمازاں نہ مسلمانوں برباد کر لے آجے، کدرے اپنیاں نیکیاں نہ برباد کر لیا جائے۔ آؤ وما آتاکم الرسول، میں اشارہ کر رہا تاکہ تسی پریشان نہ ہو، بس اشارہ دے کے میں آگے گل چلانا چاہنا وہاں۔ اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ لوگو ڈر جاؤ، کام نہ کریا کرو جدا حکم اللہ تے دے نبی بھی نہیں دیتا۔ آؤ اگے میں تیسرا ملعون بندہ بیان کراں، میری اور تساں دے پیر و مرشد محمد صلی اللہ علیہ وسلم عن علی بن طالب رضی اللہ تعالی عنہ قال سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول لعن اللہ من لعن والدیہ۔ حضرت علی فرماندے نے میں اللہ دے نبی دی زبان وچ سنیا ہے، اللہ لعنت کرے ایسی اولاد تے جڑی اپنے والدین تے لام تان کر دیے۔ سونےو والدین نو ستان والا ملعون ہے جڑا اپنی ماں نو تنگ کردا ہے، جڑا اپنے باپ نو تنگ کردا ہے۔ اللہ جاندا ہے ملک پاکستان دے اینے حالات خراب ہوئے نے، میرے تیرے ملک پاکستان اندر 80% گھرانے ایسے نے جتھے ماپیاں نو گاڑیاں دتیاں جاندیاں نے۔ اوے سونے او سفید داڑھی دے والاں دا خیال تے رب بھی کردا ہی، اوے ظالماں تو اپنے سفید والاں والے ابے دا خیال نہیں کردا۔ ہائے خائے خائے او میرے جوانو اپنے ماپیاں نو گاڑیاں نہ دیا کرو میرے جوانو، انہاں نو پوچھ کے ویکھو جنہاں دیاں ماواں کوئی نہیں، وہ سونے انہاں نو پوچھ کے ویکھو جنہاں دے باپ دنیا تو ٹر گئے نے۔ ہائے خائے خائے آمینو بڑھے بڑھے بابے اپنے قابل احترام بزرگ بھی نظر آندے پہنے۔ ہاں خانوں والے ہو، حسین خانوں والے ہو، میں سونے ہو بزرگو اپنیاں ماواں بہنا اور جوانہ بزرگاں نو پوچھنا جاننا وا جنہاں دیاں ماواں دنیا تو ٹر گئیاں، جنہاں دے باپ دنیا تو ٹر گئے، میں پوچھنا جاننا وا بابا جی توانو کدی اپنی فوت ہوئی امی بھی یاد آئی ہے کہ نہیں آئی؟ کدی فوت ہویا اپنا باپ بھی یاد آیا ہے کہ نہیں آیا؟ ماں باپ نو فوت ہویا 20 تے 30 تے 40 سال دا عرصہ گزر گیا ہے۔ ہائے خائے اس بزرگ دی اپنی داڑھی سفید ہو گئی ہے لیکن ماں پلی کوئی نہیں۔ او سونے او بزرگ بابا اے دی اپنی زندگی دی شام دی پئی ہے لیکن اپنے ابے نو مریاں نو 50 سال گزر گئے نے۔ اپنی ماں نو خلے بھی یاد کر دائی بڑھا بابا، اپنے باپ نو خلے بھی یاد کر دائی، حالانکہ دے اپنے پوتے بھی موجود نے تے دوتے بھی موجود نے۔ میں پوچھے بابا جی کدی توانو اپنی فوت ہوئی امی بھی یاد آئی ہے کہ نہیں آئی؟ ہائے کدی فوت ہویا ابو بھی یاد آیا کہ نہیں آیا؟ میں تو آٹے کن پوچھنا بزرگو تو اڈیاں امیاں تے فوت ہو گئیاں، تو اڈے ابو فوت ہو گئے، پہناں بھی موجود ہون گیاں، بیٹیاں بھی موجود ہون گیاں، لیکن جڑا پیار او سونے ماں نے دیتا ہی، ماں دنیا تو ٹر گئی ہے تے ماں دا کھانا پکانا خلے تک یاد ہے، ماں دے پرونٹھے بنا کے روٹیاں پکانیاں خلے تک یاد نے۔ ہائے خائے خائے اے ماں دی قبر تے ٹر گیا ہے، عید دا موقع آیا تے ماں باپ دی قبر تے ٹر گیا ہے، کمبڑا ہویا ہے تے ماں تے باپ دی محبت دے اندر بولیا ہے، اپنے تصور نال گلاں کر دائی، اماں اٹھ کے بیخ تے صحیح اج تیری قبر تے کون آیا ہے؟ ہائے ہائے ابو جدو تیریاں خدمتاں دا موقع آیا تے ابو تو دنیا تو ٹر گیا، اماں جدو میرے کول پیسے آئے تے اماں تو دنیا تو ٹر گئی۔ او سونے ہو روندیاں
ਅੱਖਾਂ ਰਹਿ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਪਰ ਮੋਈਆਂ ਮਾਵਾਂ ਕਦੋਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ। ਵੱਧ ਮਾਂ ਦੇ ਪਿਆਰ ਨਾਲੋਂ ਕਿਸੇ ਦਾ ਪਿਆਰ ਨਹੀਂ। ਲੋਕੋ ਮਾਂ ਜੈਸਾ ਦੁਨੀਆ ਤੇ कोई गम खार नहीं। ओ माँ एक ऐसी है अजीम हस्ती, लगे मावा बाज अपनी बेगानी बसती। ओ पत्तों की दे करीब रहन वाले मेरे जवानों मैं पुछना चाहना वा तुहाडे कोल पैसे भी होणगे दौलतां भी होणगियां। जे अज दा जवान चाहे ते अपनियां दौलतां दे जरिए बड़ियां बड़ियां कोठियां खरीद सकदा ई, बड़े बड़े महल्लात ते दौलतां खरीद सकदा ई। जे कोई मेरा जागीरदार दौलतमंद गुस्सा ना करे ते मैं भी कहांगा जे कोई अज दा दौलतमंद चाहे ते अपने पैसिਆਂ ਦੇ ਨਾਲ ਆਪਣੀ पसंद दी बीवी भी खरीद सकदा ही। लेकिन जा जा ओए दौलतमंदा जा अपने हजारां दियां दथियां नू रखना अपनी तली ते, लख करोड़ रखना अपनी तली ते। ओ जिथे पैसे दे के किसे बाजार अंदर टुर जावे पत्तों की अंदर जिथे मां दा प्यार लब जाए। ओए सोहणियो लब जाए मां जिथों ऐसा कोई बाजार नहीं, लब जाए मां जिथों ऐसा कोई बाजार नहीं, लब जाए मां जिथों ऐसा कोई बाजार नहीं। लोको मां दे प्यार जिहा किसे दा प्यार नहीं। हाय हाय ओए तेरी बीवी तेरा इंतजार करदी पई है, शाम दा वक्त हो गया है। हाय हाय तू नहीं आया, तेरी बीवी रात दा खाना ले करके तेरे बिस्तर ते बैठी आ। तू ना आया, तेरी बीवी ने कलिया खाना खा लिया ते बिस्तर ते जा पई। ओए होए ओ जदू तेरी बीवी दा इंतजार मुक गया उदू तेरी बुढ़ी मां दा इंतजार शुरू हो गया। हाय हाय तू 12-1 बजे घर दे अंदर आया, मुठदियां नाल मां ने कुंडा खोलिया ते तू मां दे वल ख्याल नाल वेखिया भी कोई ना। ए अपना सीधा बीवी दे कमरे अंदर जांदा पिया है। मां नू माणी रोंदी है ते वेखदी है मैं 12 बजे तक आयतल कुर्सियां पढ़ पढ़ के मुसल्ले तेनू फूकदी रहियां। अल्लाह खैरा होवण मेरा पुत्र हले तक आया क्यों? अल्लाह मेरे पुत्र दियां शाला खैरा करी। अल्लाह मेरे पुत्र नू तत्ती वाह भी ना लगन दे। अल्लाह रात दा अद्धी रात दा अरसा गुजर गया। ये फिरदा बीवी दे कमरे अंदर जांदा पिया है। मां पुत्र जांदे दी कांड वेख के कहंदी है अल्लाह कोई गल नहीं मेरे नाल बोलदा ते नहीं पर मैनू दिसदा ते रहिंदा है। ओए हुंदे दुनिया ते लखां साक लोगो पर नहीं जे साक कोई बाप दे साक वर्गा। ओए हुंदे दुनिया ते लखां साक लोगो पर नहीं जे साक कोई मां दे साक वर्गा। ओ पुत्र जमाने दा भावें बली होवे पर नहीं जे नेक मां दे पैरां दी खाक वर्गा। एक शायर मशरक दा नाम तुसी सुनिया होएगा, अलामा इकबाल दे नाम तो इनू याद किया जाता है। सियालकोट दा बशिंदा पढ़न वास्ते लंदन दे अंदर गया है कि पिछों मां खत लिख दिए वे अलामा मेरे पुत्रा तेरी तालीम मुकम्मल हो गई है ते सियालकोट अंदर एक तेरी मां जिंदा ही मां नू ते मिल जा। आखिर महीने गुजरदे गए अलामा ना आया, साल गुजरदे गए अलामा दी मां खत लिख दी रही। मां इंतजार करदी करदी थक गई। एक अलामा नू एक खत तहरीर काफी जनाब महीने तो बाद मिली है। हाय अलामा पढ़दा ते उच्ची उच्ची रोंदा है, अलामा नाले खत पढ़दा है ते नाले उच्ची उच्ची रोंदा पिया है। नाले खत भी ओपरा ओपरा वे अगे ते मां लिखदी सी, अज खत मां दा नहीं लिखिया होया। हाय हाय अलामा की लिखदा है पढ़दा लिखण वाले ने लिखिया ओए अलामा इकबाल जड़ी मां तेरी लिखिया कर दी सी, तेरी मां तेरा हाल
तेरी नमाणी अम्मा खत लिख के पूछया करदी सी, अज तेरी मां खत लिखण वाली अल्लामा इकबाल तेरा हाल पुछण वाली फौत हो गई आ, कबरां नूं टुर गई आ। अज तेरी मां दुनिया तो टुर गई। हाय अलामा नूं खिच पई ना मां दी, चूंकि पंजाबी दा अरबी दा फार जनाब उर्दू दा बेहतरीन अलामा शायर सी। अलामा फिर मां दी मोहब्बत अंदर बोलिया ते की कहंदा है, हाँ अब किसको होगा वतन में मेरा इंतजार, मेरा खत ना आने से अब कौन होगा बेकरार। अम्मा मेरा पाकिस्तान खत नहीं सी पहुंचदा ते हुण कौन बेकरार होवेगा। अम्मा मरकज पे तेरी लेके ये फरियाद जाऊंगा, दुआए नीम शब अम्मा अब मैं किसको याद आऊंगा। अम्मा अज तू बाप तहज्जुद दियां दुआवां दे अंदर हुण मैं इकबाल किन्नू याद आवांगा। अज मेरा खजाना मुक गया इकबाल दा, अज मेरी अम्मी दुनिया तो टुर गई है। ओए सोनियो ओए जवानो, मां जिंदा जे ते कदर करो, बाप जिंदा जे ते कदर करो। ओ बंदा आ तीसरा जड़ा मैं बयान करना, वालदैन नू तंग करने वाले लामती ने, हाय हाय एक आवारा कुत्ता मेरे तेरे दरवाजे ते आ जाए, पहले दिन आए ते ओनू पहले दिन भी दूध पिला, दूसरे दिन भी दूध पिला, तीसरे दिन ते चौथे दिन आए ते चौथे दिन भी दूध पिला, पंजवें दिन आवारा कुत्ता तेरे दरवाजे ते आए ते ओनू पंजवें दिन भी दूध पिला। हाय हाय जवानो, ये सुनाण वास्ते मिसाल समझाण वास्ते मैं गल पूरे मुल्क दे अंदर करदा फिरना वा। वो जड़ा आवारा कुत्ता तेरे दरवाजे तू 5 दिन दूध पी के जाएगा, वो 6वें दिन आके सिर तेरे कदमां दे अंदर रख के अदब करन लग जाएगा। ओए जालिमा, जिस आवारा कुत्ते ने 5 दिन तेरे दरवाजे तू दूध पीता ही, ओ ते तेरा ताबेदार बन गया। जिस मां ने 2 साल तेनू दूध पिलाया, ओनू कुत्ती करके बुलाना है। ओए तेरी जुबान नू फालज क्यों नहीं पै जांदा जदों अम्मी ते अब्बे नू गालियां कढना में जालमा। तेनू पता नहीं पैगंबर दी हदीस है सही तरगीब दी, हजरत अब्दुल्ला बिन उमर फरमांदे नबी पाक ने फरमाया, अल्लाह ने 3 किस्म दे बंदियां ते जन्नत नू हराम कर दिता है। पहले नंबर ते शराबी बंदे ते अल्लाह ने जन्नत नू पक्या हराम कीता है। दूसरे नंबर ते वालदैन नू तंग करन वाला, जेड़ा वालदैन नू तंग करदा अल्लाह ने उहदे ते भी जन्नत नू हराम कीता है। तीसरे नंबर ते दयूस बंदे ते दुआ करो अल्लाह ताला इस लानत तू भी महफूज फरमाया, आमीन कह दियो। अल्लाह सानू सारियां नू अपने मापियां दा खिदमतगार बनाए। व मा आताकुमुर रसूल, ज़राइद पढ़ो ना, व मा आताकुमुर रसूल फखुज़ूहु व मा नहाकुम अन्हु फंतहु वत्तकुल्लाह। लोको डर जाओ, रब दा वास्ता जो कम ना करया करो जिदा हुक्म अल्लाह भी नहीं दिता ते अल्लाह दे रसूल भी नहीं दिता। आओ हुण मैं 5वां मलून बंदा बयान करा। रवायत सहीहुल बुखारी अंदर हजरत अब्दुल्ला बिन अब्बास आखो रजी अल्लाह तआला, उची कह दियो, बात दी समझ आ रही है माशाअल्लाह। हालात खराब क्यों ने भी समझ आती पई है पाकिस्तान दे, इस वजह तो हालात खराब ने। लामतां साडे च मुक्कण गियां ते रहमतां आण गियां ना। मेरे पैगंबर दे चचा दा बेटा बयान करदा है, हजरत अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह तआला फरमाते ने, काला लाना रसूलुल्लाह, मेरे पैगंबर फरमाते ने अल्लाह लानत करे ऐसिया मर्दां ते जेड़े बंदे होके ते बीबियां दियां नकलां करदे ने। सही बुखारी दी हदीस है। फरमाया अल्लाह ताला लानत करे उन्हां बंदियां उत्ते जेड़े बंदे होके ते बीबियां बनदे ने, ते अल्लाह लानत करे बीबियां ते जेड़ियां बीबियां होके ते बंदे बनदियां ने। हाँ मारो, हाँ मुंह ते हथ, माशाअल्लाह, मारो मारो मारो, रखनी बात दी गल, मारो तुसीं, मारो ना।
आ दाढ़ी मेरे नबी दी सुन्नत है। बोलो किदी सुन्नत है? यकीन जानो नबी पाक अपनी दाढ़ी मुबारक नूं, मेरे उलमाए कराम बैठे ने, मेरे पैगंबर अपनी दाढ़ी मुबारक नूं हाथ अंदर पकड़ के फरमाया करते सन, हाजा अमारा नी रब्बी, मेरे रब ने हुक्म दिता ते मैं रखी हुई है। सोने हो जदों कबर अंदर जावांगे ते नबी दी सुन्नत नाल जाएगी। दसो रब दियां रहमतां आणगियां कि नहीं आणगियां? दुनिया तो जाना है, जदों बंदा दुनिया तो जांदा ते कोई फोन बाहर दे मुल्कों पिया करदा है, मेरा दफन ना करे, अज मेरा मामा सी, मेरा चाचा सी, मेरा भरा सी, मेरा सज्जन सी, आखे क्यों दफन ना करिए? आखे इन्हें किहड़ा दुनिया ते मुड़ के आ जाना है, जरा मैनू इहदा मुंह ते वेख लैण दिओ। हाय हाय हाय, किसी ने अज तक ये फोन करके ते नहीं किया होएगा ते नहीं कवेगा ना दफन करे अज मेरा प्यारा सी, क्यों? मैनू इहदे हाथ वेख लैण दिओ, मैनू इहदे पैर वेख लैण दिओ। ये जदों भी कोई बोलदा है कहंदा मैनू मैयत दा मुंह ते वेख लैण दिओ। ओए सोहणिओ दुनिया तो जाना है, बंदियां ने बंदियां दा मुंह ही वेखना ते वेखदे ने, जदों कबर अंदर जाना ही ते फरिश्तियां भी ते मुंह ही वेखना ही। हाय हाय हाय, जदों कबर अंदर जाइए दो सोहणिओ दुआ करो अल्लाह मर्द मुंह लैके जान दी तौफीक अता फरमाए। ना सोहणिओ चेहरे दी कबर अंदर जाइए ते नबी दी सुन्नत नाल जावे। कबर अंदर जाइए आ मुहब्बत दी झंडी ला ना चेहरे ते, ओए अमाल दे अंदर गलती हो सकती है। एक सिख अपने गुरु नानक दी मन के एडी लम्मी रखी खड़े ने, तू मुहम्मद दी मन के पिया नहीं रखदा सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरा ईमान कहंदा है कबर अंदर जावांगे जदों चेहरे ते सुन्नत होएगी, फरिश्ते आणगे मन रब्बों का मम नबियों का मा दीनों का। मेरा ईमान कहंदा है फरिश्ते उठा के बिठाणगे, सिरक खो जनाब कफन मेरा तेरा सिरक के मेरी तेरी गोद अंदर आ पवेगा। जदों फरिश्तियां दी नजर मेरे तेरे चेहरे ते पवेगी, चेहरा मर्द होएगा, चेहरा मुहम्मदी होएगा, चेहरे ते नबी दी सुन्नत होएगी। मेरा ईमान कहंदा है चेहरे ते नबी दी सुन्नत वेख के फरिश्ते मन रब्बों का मां दीनों का, मैं बाद विच पुछणगे मां मन रब्बों का मन नबियों का मां दीनों का। ये सारे सवाल बाद विच पुछणगे। ओए पैगंबर दी सुन्नत मेरे तेरे ते सच्ची सुन्नत वेख के कबर अंदर इन्नी गल ते जरूर कहणगे, दे नाल नरमियां वरते आजे ते मुहम्मद अरबी दा गुलाम लगदा पिया है, ए ते नबी पाक दा गुलाम लगदा पिया है। ते है कोई नबी दा गुलाम जिहड़ा हुण दाढ़ी रखण दा ऐलान करे? तुहाडे विच भी कोई गुलाम बैठा है? बाबा चाहिदा है, बुजुर्ग चाहिदा है, बुजुर्ग बाबा जिहड़ा दाढ़ी रखण दा। मैं दुआ करना जिहड़ा दाढ़ी रखण दा मेरा भरा ऐलान करे, बुजुर्ग ऐलान करे, अल्लाह उन्होंने नबी दे बुकां विचों जामे कौसर नसीब फरमा देवे ते या अल्लाह उहदे उठण तो पहला गुनाह भी माफ़ कर देवे। है कोई भरा? माशाअल्लाह माशाअल्लाह। की नाम मेरे भाई दा? हाँ जी भाई नदीम। पूरी रखोगे? नारा तकबीर। भाई नदीम साहब ने दाढ़ी पूरी रखने का ऐलान किया, माशाअल्लाह। पक्की गल है ना? माशाअल्लाह। मेरे भाई नदीम ने क्यामत वाला दिन होना है, उसे कौसर ते जाना है, ते मेरे नबी फरमानगे ओए सोहणिया मेरे उम्मतिया, ओ नदीम मेरे उम्मती मेरे करीब आ जा। दुनिया अंदर बाकियां नूं ते मैं आप खोरिया नाल पानी पिलावांगा, तू मेरी सुन्नत लैके आया, मैं तेनों अपने हत्थां नाल पानी पिलाना वा। सुन्नत अल्लाह इस्तिकामत नसीब फरमाए, आमीन कह दियो। सुन्नत दा समर तैनू रोज़े जजा मिलेगा, कहो सुभान अल्लाह। मदनी दी पैरवी कर राजी खुदा मिलेगा, सुन्नत दा समर तैनू रोज़े जजा मिलेगा। दुआ करो अल्लाह नदीम भाई नूं इस्तिकामत अता फरमाए। दुआ करो अल्लाह पाक दुनिया आखिर दियां भलाइयां नसीब फरमाए। ये बड़ा वड्डा जिगरा जे कारी साहब, बड़ा वड्डा जिगरा जे। दाढ़ी रखण दा ऐलान मेरे सोहणे वीर ने कीता है। अल्लाह दी कसम पूरी संजीदगी दे नाल मैं दुआ कर रहा, या अल्लाह इस मेरे भाई नूं दुनिया आखिरत दे अंदर तरक्कियां हिम्मतां कुव्वतां नसीब फरमा, और जिन्ना नहीं रखी अल्लाह रखण दी तौफीक अता फरमाए। सोहणिओ व मा आताकुम रसूलो, पढ़ो खैत, याद हो गई है, याद हो गई है। व मा आताकुम
جاءکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ سبحان اللہ کہہ دیو۔ تو ہن میں اگے چوتھا لانتی بیان پنجواں کر دواں، پنجواں کر دیاں؟ کیوں جی کراں؟ تھک بیٹھے ہو، تھکے پے ہو؟ کیوں جی کر دیاں؟ تسی ناراض ہو جانا جے پنجواں بیان کیتا۔ پکی گل ناراض تو نہیں ہوو گے؟ پکی گل ناراض نہیں ہوو گے؟ ہاں میرے بزرگ بیٹھے ماشاءاللہ شیخ صاحب و دیگر احباب، نبی پاک صلی اللہ علیہ وسلم کیوں جی کر دیاں؟ یہ نہ ہوئے تسی سمیع اللہ ساجن کو سدو ہی نہ، کیونکہ میں جمعہ پڑھایا سی، انہاں کہا سی یہ تسی نہیں سی پڑھانا۔ میں کی مسئلہ بنیا؟ آخر بہرحال ہور کو نہیں مسئلے، بہرحال سن لو، پھر چلو سن ہی لو۔ ہاں سنانا ہی بہتر ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، میرے نبی نے فرمایا سود لین والا بندہ، سود لکھن والا بندہ، سود دین والا بندہ، او دے اتے گواہ بن والا تینے چارے لانتی نے۔ بولو سود لین والا بھی، ہن وہابیو ساڑی پھوک نکل دی، ہن نہیں بولتے سود لین والا بھی۔ وہابی سود لوے، بریلوی لوے، دیوبندی لوے، او بھی ملعون ہے، بولو بھی۔ اللہ جاندہ بڑے بڑے وہابی سود لیندے جے، بڑے بڑے تہجد گزار سود لیندے نے۔ میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا، میں ایسے مولویاں نو جاننا جنہاں نے سود تے گڈیاں کڑھائیاں نے۔ ظالمہ تو لیندہ پیغمبر دا نام ہے تے سود والی گڈی تے آ کے تبلیغ کرے، ڈوب کے نہیں مر جاندا۔ تو نہ پیغمبر دا لینا، تینوں سیدھی طرح قرآن پڑھنا بھی نہیں آندا۔ سانو ایسے بندیاں دی لوڑ، اچھی بولو، بولو اچھی کی ہو گیا جی، بولو۔ اے ممبر کوئی مذاق نہیں، میرے پیغمبر دی مسند گائے، اسی کسے جاہل نو ممبر تے بولو آن دینا، اچھی بولو۔ یقین جانو اتھے تے ڈرامہ بنے ہیں، تماشا لگا ہے بھی، بندے بڑے سن دے نے، بندے تے کنجرانو بھی بڑے سن دے نے۔ اچھا عجیب گالے کھلوندہ بھی انہاں دے ناڑی ہے جا کے۔ سانو کسے دا ڈر نہیں، جڑا اللہ رسول دی مخالفت کرے گا انشاءاللہ اسی دا ڈٹ کے مقابلہ کران گے۔ کہندہ مرزے نو کنجر کیا تو میں پیچھے بیٹھا تھا تو میں نو بڑی تکلیف ہوئی۔ مرزا تیرا آبا لگتا ہے، تینوں تکلیف ہوئی ہے۔ جڑا مرزے نو کنجر نہ منے وہ وڈا کنجر ہے، کہو وڈا کنجر ہے۔ مرزے تے کروڑ لعنت ہے، اچھی کہو مرزے تے، مرزے قادیانی دے کروڑ لعنت ہے۔ ختم نبوت، اچھی بولو ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ایسے مولوی نو اسی قبول کرنے واسطے تیار نہیں۔ وہ غلطی سمیع اللہ ساجد کرے، گریبان تو نیچے پکڑ کے اتاریے، غلطی جو بھی کرے غلطی کے۔ جڑا میرے پیغمبر دی جناب حدیث دا ڈاکو ہے، جڑا میرے پیغمبر دی ختم نبوت دا ڈاکو ہے، جڑا انہوں صاحب کبے احترام کرے، نہیں ہندہ ساڑھے کنو دا ادب، نہیں ہندہ اندے کنو احترام ساڑھا۔ سانو ادب احترام اونوں کرن دی ضرورت ہے، اسی ادب او دا کرانگے جڑا ادب میرے محمد منن والے دا کرے گا۔ سید سبتین شاہ تینو چب دے، نقوی صاحب تینو چب دے نے، میں نو کہندہ میرا چاند توں کتھے تے میں کتھے، ہون تیرا پتہ لگے گا توں کتھے۔ میں کوئی کسے دے عیب نہیں اچھالنا چاہتا اللہ دے فضل نال۔ اسی گل اتی اللہ و اتی رسول دی کرانگے، جڑے اللہ رسول دے مخالف چلنگے انشاءاللہ۔ جے اسی مخالف چلانگے سانو روکو، سانو ٹوکو، اسی کوئی فرشتے نہیں۔ تے جڑے بندے نو پتہ ہی کوئی نہیں اتحاد کرنا ہے تے مرزیاں نال بھی اتحاد ہو جاندہ ہے۔ وہ ایمانداری نال دسو مرزئی جڑے نے وابیاں سنیاں دیوبندیاں دا جھگڑا اسی آپس اتحاد کر کے بہ سکنے ہیں، وابی بہ سکنے ہیں، دیوبندی بہ سکنے ہیں انشاءاللہ اللہ دے فضل وابی دیوبندی بریلوی انشاءاللہ رل کے ہو جائیں مقابلہ ہو جاندہ کر دے رہاں گے انشاءاللہ۔
میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو جدوں دو گناہ ہو جاندے نے جس قوم اندر تسی کہو گے آج مولوی کریلے کھا کے آیا ہے ہاں تو ایڈا کوڑا بولتا پیا ہے یہ تسی کریلے آنا بات سمجھو جڑا مرضی موقع چلائیے اے اللہ دی توحید دا نعرہ مارو تو انہوں پتہ لگے میں نے بھی کچھ آئے میں انہاں مولویاں چو نہیں جڑا حق بیان کر کے بعد کے نہیں جی مطلب اینج ہو گیا اللہ دے فضل و کرم نال جڑی گل حق کے ڈنکے دی چوٹ تے کواں گے تختے تے بھی کواں گے تختہ دار تے بھی کواں گے انشاءاللہ میرے پیغمبر فرماندے نے جس کو یہ روایت ابن ماجہ دے اندر آمدی ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے جس قوم دے اندر دو گناہ عام ہو جاندے نے انہاں نے پھر اللہ دے عذاب نو دعوت دیتی ہے پہلا گناہ کیڑا ہے میرے نبی فرماندے نے جس قوم دے اندر زناکار عام ہو جاندے نے انہاں نے پھر اللہ دے عذاب نو دعوت دیتی ہے جس قوم دے اندر بدکار لوگ عام ہو جاندے نے انہاں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے جس قوم دے اندر او سونے او سود خور عام ہو جاندے نے انہاں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے آؤ اگے جناب میں روایت اگلی پڑھا تقریباً میں 15واں فرمان 15ویں حدیث نبی پاک دی پڑھن لگا وہاں میرے پیغمبر دے صحابی عبداللہ بن مسعود فرماندے نے نبی پاک نے فرمایا سود دے 73 درجے نے بولو کنے درجے نے تے سارے انہوں چھوٹے درجے دا گناہ اے وے جن نے سود تے رقم لئی سود کھادا ہے انہیں اپنی ماں نال نکاح کیتا ہے یا ظالمہ من میں سود لیا میرا رب بھی گیا یا میں غلط کیتا میں سود کھادا میرا رب گیا میرا رسول گیا وہ تیرا رب بھی گیا رسول بھی گیا وہ تیری جنت گئی تو ظالمہ دس تو کیڑے پاسے گیا تم ہی دس وَمَا آتَاكُمُ الرَّسُولُ پڑھو ہاں وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ لوکو ڈار جاؤ کام نہ کریا کرو جدا حکم اللہ بھی نہیں دیتا تے اللہ دے رسول بھی نہیں دیتا اچھا میں نو یہ دسو جڑا میں بیٹھا ہاں دین دا مبلغ بیٹھا ہاں نا اللہ دے فضل نہ کیوں رعاکاری تے نہیں اسی دین دے خادم ہی عالم تھوڑے ہیں اسی ساری زندگی مطلب مولوی بنتے آوے اسی ہوں 8-10 سال میں مدرسے پڑھے ہاں تے میں مدرسے پڑھ کے دین دا مولوی بن گیا نا ساری زندگی اسی دین دے طالب علم ہاں تے ساڈا حق نہیں بنتا جڑا بندہ کوئی دین دے مخالف چلے تے انہوں بندہ روکے بھی تے ٹوکے بھی کیوں جی بنتا ہے کہ نہیں بنتا ساڑی یاری او دے نالے جڑا اللہ رسول دی سپورٹ کرے تے جڑا نبی پاک دے دین نو سن لائی کھڑا ہوئے تے ساڈا بیلی ہو سکدا آؤ پھر میں آگے 5ویں تو بعد 6واں لامتی بیان کراں تے گل مکا دوں کیوں جی ہن گل مکدی پھب دیئے میرے پیغمبر فرماندے نے جیڑی بی بی نوآ کر دیئے جڑا بندہ بے صبری دا مظاہرہ کردا ہے او وی لانتی ہے جے کو مر گیا تے او دے تے وین پانے شروع کر دیتے اللہ جاندا ہن تے بیبیاں رہ گئیاں ہن تے بندے بڑے بڑے لمے تے بڑے بڑے گندے وین پاندے جے ساڈے کو وکھرے دنیا تے نہیں مردے ساڈیاں کو وکھریاں بیٹیاں بیٹے دنیا تو نہیں جاندے ساڈیاں کو وکھریاں دنیا تو فوتگیاں نہیں ہوندیاں اوے سونےو میرے نبی دے صحابہ بھی دنیا تو گئے نے میرے نبی دے صحابہ دیاں فوتگیاں بھی ہویاں نے اونا تے بے صبری دا مظاہرہ نہیں کیتا جی میں اسی بے صبری دا مظاہرہ پہ کرنے اللہ جان دے کوئی دکھ آوے تے فوتگی ہو گئے جس بی بی دی آواز کدی جناب بار دے پرندے بھی نہیں سنیو دی محلے دے اندر چوتھے محلے اندر رون دی آواز جان دی پئی ہے کادی تو پڑھیے تے کادا تو دین پڑھے آئے آؤ سوڑے ہو آؤ تو انو ایک بی بی وخاواں جنہوں پریشانی آئی ہے تے انہیں پریشانی اندر وڈا صبر کر کے وخایا ہے وڈا صبر کیتا ہے روایت صحیح البخاری اندر نہ کیے سیدہ ام سلیم سارے کہو رضی اللہ تعالی میں 2-4 منٹاں آج دعا کرن لگا اینڈ پیڑا نہ کہو رضی اللہ تعالی انہا
خامد کام تے گیا ہے تے پچھو بیٹا فوت ہو گیا ہے تے اس بی بی نے پتر مرندہ گوانڈیاں نو بھی پتہ لگن دیتا پتر مرے ہے کوئی پرا دعا تو بغیر نہ جاوے نہیں جتی نہیں رکھنی سلام دعا نال سلام محبت ہوندا ہے ویکھو نا اندر بھابی دعا نہیں کردے دعا مانگ کے جانی جے ادھر دھیان میرے حل کرو تے بی بی نے بیٹے مرندہ گوانڈیاں نو بھی پتہ نہیں لگن دیتا انہیں کی سوچیا میری او ماں بہنوں سنو انج دیاں بیبیاں بھی دنیا تے گزریاں نے انج دیاں عظیم عورتاں قرآن نو منن والیاں بھی گزریاں نے تے سیدہ ام سلیم نے سوچیا پتر او سی جڑا فوت ہو گیا کیوں نہ ہووے کہ میں خامد سکون دا بندوبست کراں ہووے نہ میرا خامد رات نو آئے گا آمدیاں نال پتر دے مرن دی خبر سنے گا تے میرے خامد دیاں تکلیفاں ود جان گیاں ہووے نا پتر نو پچھلے کمرے اندر نال دے اندر چادر دے کے لٹا دینیاں تے خامد آن گے رات نو نیند پوری کرن گے تے صبح خبر دے دواں گی سیدنا ابو طلحہ رضی اللہ تعالی عنہ سیدنا ابو طلحہ خامد ام سلیم دے گھر اندر آئے نے آ کے پوچھ دے نے نی ام سلیم تے دس نہ ساڈے پتر دا کی حال ہے جھوٹ بھی نہیں بولے آتے گل بھی سچی کی دیئے فرماندیاں نے ابو طلحہ اللہ نے ساڑھے بیٹے نو میرے یا سر دیا سائیاں بڑا سکون عطا کر دیتا ہے اپنے خامد نال رات گزاریے لیکن پتر دے مرم دی خبر نہیں ہون دیتی اپنے خامد نال اس رات سنگار بھی کیتا ہے لیکن پتر دے مرم دی خبر نہیں ہون دیتی تسی بھی پتران تیاں والے بیٹھے جے جان دے ہو پتر نو دو کھاوے تے ماپے تے قربان ہون تے ٹر جاندے نے او جدا پتر ایک ہووے تے او بھی دنیا تو چلا جاوے تے او دی تے قیامت صغرا دنیا تے قائم ہو گئی کنہ صبر دا جذبہ میری ماں بہنے رات ہوئی حتیٰ کہ اس رات اپنے خامد نال حقوق زوجیت بھی قائم کیتے نے لیکن پتر دے مرم دی خبر نہیں ہون دیتی چنانچہ صبح ہوئی ہے ابو طلحہ نو ام سلیم بیوی پوچھ دیئے اے میرے سر دے سائیاں میرے ایک مسئلہ تے دسنا اگر کسی نے امانت رکھی ہوئے تو امانتوں نو واپس کرنی چاہی دی کہ نہیں چاہی دی ام سلیم نو ابو طلحہ فرمان دینے نی ام سلیم پلا کیویں دی گل کی دیا پلا امانتاں والیاں دیاں امانتاں کدو روکیاں جا سکتیاں نے امانتاں والیاں نو تے امانتاں واپس ہی کرنیاں پیندیاں نے ام سلیم کہن دی ابو طلحہ میرے سر دیا سائیاں پھر صبر کری جڑا پتر اللہ نے سانو امانت دیتا سی اللہ نے رات دی امانت واپس لے لئیے ابو طلحہ دیتے اچانک پیرا تھلو زمین نکل گئی نی ام سلیم کی پئی کئی نہیں ہے میرا پتر کدوں فوت ہویا تو کیویں دی عجیب ہے تو مینوں بھی نہیں دسیا پتر مر گیا تے رات بھر مینوں خبر نہیں ہون دیتی آخر میں سوچیا پتر او سی جڑا فوت ہو گیا ہے ہووے نہ تے میں رات تانوں سکون نال سون دواں تے صبح خوش سوچیا کہ خبر دے دواں گی ایتھوں پھڑ لے ابا جتوں لے گیا نبی پاک کو کہندا سونیا محبوبہ آج میں اپنی اس بیوی دے صبر تو حیران ہو گیا واں بیٹا مریا ہے لیکن میرے سکون دی خاطر نے رات بھر خبر چھپا کے رکھی ہے تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے چہرہ آسمانہ وال کی تھا آپ فرماتے ہیں اللہ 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 آج میں اسلام دی بی بی دے صبر تو حیران ہو گیا وہاں بیٹا مریا ہے لیکن میں اپنے خامد دے سکون واسطے رات بھر خبر چھپا کے رکھی ہے اللہ میں تیرا نبی محمد دعا کرنا وہاں دعا جیاں واسطے سبحان اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم
اللہ انہاں دوواں جیاں دی پچھلی رات اندر برکت پا دے۔ اوہ سنو سنو حسین خانوال دے میرے سنو سنو، روایت صحیح البخاری اندر راوی بیان کردہ ہے، پھر اللہ تعالیٰ نے سلیم نو پیغمبر دی دعا دے بدلے اللہ تعالیٰ نے ایک پتر مرم دے اتے صبر دے بدلے اس تو بعد اندر اللہ تعالیٰ نے 9 بیٹے عطا کیتے نے تے 9 نو اللہ نے حافظ قرآن بنا چھڑیا ہے۔ 9 پتر اللہ نے عطا کیتے۔ دعا کرو اللہ سانو غیر اللہ دے سجدیاں تو بھی محفوظ فرمائے، اللہ غیر اللہ دے ذبیحے تو بھی محفوظ فرمائے، والدین دا بھی اللہ تابعدار بنائے، اور اللہ سانو ساریاں نو ایک دوسرے دی مشابہات تو بھی بچائے، اور اللہ تعالیٰ سانو ساریاں نو سود خوری تو بھی محفوظ فرمائے، اور اللہ شکر ہے صبر دے اندر، پریشانی اندر صبر، خوشی اندر اللہ شکر دی توفیق عطا فرمائے۔ اعلان اج دے بیان دیاں تمام مطلب آج دے تلاوت ہوئی ہے، نعت ہوئی ہے، یہ تو انہوں حبیب اسلامک سینٹر یوٹیوب چینل تو مل جائیں گی، اور بھائی ساڑھے محترم میرے نال لاہور تو آئے نے، کی نام ہے جی توڑا المدینہ مووی، یہ بھی یوٹیوب تے لکھو تو آج دی تقریر مل جائے گی۔ اور میرا بھائی تیرا بھی کوئی ہاں UM اسلامک سینٹر دین واسطے مطلب تسی ہے مطلب ویکھیا کرو، جتھے یوٹیوب تو جناب ساڑھے موڈے ڈرامے فلمہ ویندے نے، اے بھی ریسرچ کریا کرو، علماء دے واز بیان۔ میں نے بزرگاں نے کہا چٹھی اسمانی سنا دیو، تو میں نے چٹھی اسمانی کیونکہ بابا جی دا میں شاگرد ہاں، شیخ القرآن مولانا محمد حسین شہوپری صاحب، میں انہوں دے نال جا کے بیان کردہ ہوں سا، دعائے وہ 15 منٹ 10 منٹ ایتھے ٹولن میری انہوں تقریر کرائی، تے فرمان لگیا لال ہے کوئی 15 منٹ بیان کیتا، نہیں اور کو لال ہے، اور کو آدھا گھنٹہ لال ہے۔ بہرحال دعائے اللہ تعالیٰ شیخ القرآن دی قبر جنت دے باغاں چو باغ بنائے، اور تواڈے اس پنڈ دے ساڈے ایک بھائی جان یاسین کوکب صاحب ساڑھے لاہور ہوندے نے، انہاں دے بیٹے مولانا حمزہ یاسین صاحب انہاں نے میں نے فون کیتا جی تسی میرے پنڈ جا رہے ہو، دعا کرو اللہ تعالیٰ اس نوجوان دے علم و عمل چ بھی برکت فرمائے، اللہ خطابت اندر بھی برکت فرمائے۔ تے شیخ القرآن صاحب دا مینوں تے انداز نہ ہوندا نہیں، بہرحال چلو میں تانوں سنا دینا۔ یا ایھا الناس، پوری کہو سبحان اللہ، پھر کہنی ہے جی۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ ہن تہاڈی بھی میں گل من لئیے تے اینڈ تے میری منو گے نا، سارے منو گے، پکی گل ہے، تو انہوں میں جیلے نہیں کرنے لگا، اللہ معاف کرے، پیار کرو میرے ول۔ تے شیخ القرآن صاحب جدوں شعر پڑھنے، او نہیں رہنا یار پیاریاں نے، او نہیں رہنا یار پیاریاں نے، ٹھہر جانا ہی محل مناریاں نے، او میرے ویر مسافر سوچ ذرا، اتھو نظر بچا کے ٹور چلیے، ساڈا آگے سفر لمیڑا ہے۔ سبحان اللہ۔ تے کی کہنا انج نبی پاک کھلوتے ہونگے قیامت نو، انج میں محمد حسین انج حوض کوثر تے نبی پاک، تے نبی پاک میں نو محمد حسین نو ویکھ کے کہنگے اینو کہندے جے محبت، اینو کہندے نے اعتماد، کیونکہ بابا جی پنجابی اردو دے بہترین شاعر سن، کہندے نے نبی پاک میں نو کہنگے شعراں دے انداز وچ انہاں نقشہ پیش کیتا، نال پیار دے کول بٹھان مینوں، نال پیار دے کول بٹھان مینوں، تے کہن حسین پی تے میں پلان والا، بھائی آصف صاحب، نال پیار دے کول بٹھان مینوں، او کہن حسین پی تے میں پلان والا، او تے بج گئی تے ٹھنڈ پئی وچ سینے، تے مل پیائی قرآن سنان والا۔ زندہ آباد۔ مناظر اسلام حافظ عبداللہ صاحب شہوپری زندہ آباد۔ شہید ملت علامہ احسان اللہ ظہیر،
اللہ یقین جانو جے بہار اسی ویکھی ہے تے اجاڑ بھی تے اسی ویکھنے پے ہاں تے کدی آ بھی تسی انداز سنیا سی یتیم حسین جمین کریم طبیب علیکم رؤوف الرحیم مزمل مدثر معلا مقام ایسے نبی پہ ہو لاکھوں سلام اللہ جاندہ ہے بہار ویکھیے تے علامہ احسان نو سنن والے ہو میرے بزرگوں میں ویکھنا چاہنا وا علامہ احسان کدھر چلے گئے حبیب الرحمان جیسا جوان قرآن پڑھنے والا کدھر چلا گیا اللہ جاندہ ہے حضرت قاری عبدالحفیظ ابدی صدی تو زیادہ اہل حدیثاں نو قرآن سنایا ہے ابدی صدی تو زیادہ قرآن سنان والا قاری عبدالحفیظ کدھر ٹر گیا اوے سونیو ایک وقت آنا ہے اسی بھی مر جانا ہے تے ساڑیاں دنیا تے تقریریں چلنیاں نے قیامت تک لوگاں نے ہچے لفظاں در یاد کر کر کے تے گلاں کر دیاں دعا کرو اللہ ریاکاری تو محفوظ فرمائے تے یزانی صاحب نے للکار پانی تے پتہ کی کہنا میں تنوار دیواں تے میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں اولاد پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں حبیب خدا تو خدائی وار دیواں میں اولاد پینا پائی وار دیواں اوہ دی جتی تو میں پگوار دیواں میرے یار بھائی نے دوست نے لکھا تو ہی کلمے بھی سنا دیو اس کلمے دے لفظ نے چار میاں اس کلمے دے لفظ نے چار میاں جمیں چار نبی دے یار میاں سانو سبنا دے نال پیار میاں پڑھو لا الہ الا اللہ او 10 ابراہیم خلیل کتے موسیٰ بن عمران حلیم کتے تے ساڑھے نبی سونے حبیب کتے پڑھو لا الہ الا اللہ